اک پنجابی دا جملہ اے، تیرے کان میں روناں دینہہ راتیں، تیرے ہاں نوں کجھ نہیں ہوندا۔ اسی تے مڑ وی سرکار دی یاد سجا کے بیٹھے آں۔ تہاڈا کی خیال اے؟ اسی اگر دماغ، دل گنبد خضرا ال کریے تے کیا سوہنا نگاہ نہ فرمیسی ساڈے تے؟ اگے تہاڈی قسمت اے، تہاڈی محنت ہونی اے، جتنا تسی دل لیسو اتنا سرکار کرم فرمیسن۔ ٹھیک اے، ذرا توجہ فرماؤ۔ جگ رسدا اے بھاویں رس جاوے، جگ رسدا اے بھاویں رس جاوے، سرکار دا رسنا وارے نہیں۔ جگ رسدا اے بھاویں رس جاوے، سرکار دا رسنا وارے نہیں۔ سرکار دی دید بنا یارو، ساڈے ہوندے قطعاً گزارے نہیں۔ جگ رسدا اے بھاویں رس جاوے۔ اک واری تسی وی کہہ دیو، جگ رسدا اے بھاویں رس جاوے، من میریاں یار صلاحواں نوں، پراں چھوڑ دے جگ دیاں شاہواں نوں، مل لے دربار محمد دا، مل لے دربار محمد دا، جتھے منگتے نوں ہوندے کارے نہیں۔ مل لے دربار محمد دا۔ جنہوں ایہہ در چنگا لگدا اے، ذرا ہتھ اٹھا کے سبحان اللہ فرمائے، بڑی مہربانی۔ مل لے دربار محمد دا، جتھے منگتے نوں۔ بسم اللہ جی۔ میرے بزرگاں اک پرچی دتی اے کہ میرا بیٹا، اوہدی طبیعت وی خراب اے تے اوہدی اک فرمائش وی اے۔ اللہ پاک اوہنوں جلد صحت یاب فرمائے۔ تے میں اوہناں دی فرمائش پڑھ لواں تاکہ بھل نہ جاواں کہ مل لے دربار محمد دا، جتھے منگتے نوں ہوندے کارے نہیں۔ بابا جی، پہلا شعر پیش کر رہیا ہاں تے فرنٹ چ اللہ کرے کرنٹ آ جائے، سبحان اللہ۔ بڑی مہربانی، اللہ پاک تہانوں سلامت۔ کدے ویہاڑی نہ گھلی بیٹھے ہوون، سبحان اللہ۔ سبحان اللہ ذرا اچی فرماؤ۔ شکریہ، شکریہ۔ سنو۔ مل لے دربار محمد دا، بدنام جہان تے سائے ہاسے، ساتھیں کرم حضور کمایا اے۔ ہتھ چمدی رہی مخلوق خدا دی، مڑ ایہو جیہا وقت وی آیا۔ سر تابش پٹیا اے سائیں دے سر تے، ساتھے ہور نہ کوئی سرمایہ اے۔ مشکور عربی ڈھولن دے، جنہاں کوجھیاں نوں گل لایا اے۔ او مل لے دربار محمد دا۔ شکریہ۔ اک واری ذرا چم کے آکھنا اے محمد دا، بڑی مہربانی۔ مل لے دربار محمد دا، جتھے منگتے نوں ہوندے کار نئیں، جگ رسدا اے بھاویں رس جاوے۔ سبحان اللہ۔ بڑی نوازش، بڑی نوازش۔ دوسرا شعر، دوسرا شعر۔ اور بھائی جان، میری عادت ہے، میں دسدا ہونا، کیونکہ کوئی وی کلام میں آزمائے بغیر تے لکھیا ہی نہیں، کوشش ہی نہیں کیتی۔ کیا بات ہے۔ کوشش ہی نہیں کیتی۔ جدوں اوہ کم ہو جاونا ہے تے مڑ اگاں شعر لکھنا۔ سنو ذرا، اگلا شعر پیش کرنا چاہنا، جے دل بولے تے میرے کھبے پاسے والے بلائے، ورنہ مڑ خیر ہے، دو سنی بیٹھے ہو۔ اللہ پاک تہانوں سلامت فرمائے۔ ایہہ میرا خطاب ہے، میرے حصے دا ایہہ شعر۔ سننا ذرا، غور کرنا۔ ہن لا تعداد مثالاں وی، میری ایہہ گل لوح تے لیک سمجھ۔ کیہڑی؟ کہ زہرا دیاں بچیاں بن ساڈے، زہرا دیاں بچیاں بن ساڈے کسے ہور توں چمدے بھارے نئیں۔ سیدا، جے گل ٹھیک ہووے، میرا ہتھ چا کے آکھنا ہے، زہرا دیاں بچیاں بن ساڈے کسے ہور توں چمدے بھارے نئیں۔ سیدا دیاں بچیاں بن ساڈے۔ بڑی مہربانی۔ سبحان اللہ۔ زہرا دیاں بچیاں بن ساڈے کسے ہور توں چمدے بھارے نئیں۔ بابا جی، کیوں گل کر رہے ہاں؟ ایہہ دوسری لائن تے جیہدا ہتھ اچا، فیر حضرت جی اوہدا بخت اچا۔ گل سننا، غور کرنا، اک فقیر دی بارگاہ چ بیٹھا۔ جگ ہے، جگ ہے حیران جو کملیاں نوں کسے چون سنبھالی رکھیا ہے۔ سبحان اللہ۔ جگ ہے حیران جو کملیاں نوں کسے چون سنبھالی رکھیا ہے۔ او زہرا پاک دا بابا اے، جہیں سانوں پالی رکھے۔ تے بھلا ہووے علی دیاں بچیاں دا، جنہاں ہر غم ٹالی رکھے، جیہڑے تابش دور ہن اس گھر توں، انہاں عمر نوں گالی رکھیا ہے۔ او زہرا دیاں، اک واری ذرا ہتھ اٹھا کے کہہ دیو، سیدا دیاں بچیاں بن ساڈے کسے ہور توں چمدے بھارے نئیں۔ جگ رسدا ہے بھاویں رس جاوے۔ سبحان اللہ۔ تسی سارے علماء کول سندے ہو کہ جیہڑی اسی محفل کرائیے تے اوہدے وچ فرشتے شامل ہوندے۔ ٹھیک ہے؟ فرشتے جدوں واپس جاندے تے رب جاندے ہوئے ہمیں پچھدا، کدے تشریف لے گیا، کتھے گئے ہوئے؟ ہاں جی، جاندے ہویاں وی پچھدا۔ تے او دسدے نیں کہ اسی گئے آسے قادر بخش۔ جی، خیر نال، یا اللہ تیرا، تیرے محبوب دا، تیرے پیاریاں دا ذکر ہو رہیا، ذکر دی محفل وچ جگہ مل گئی تے اسی شامل ہو گئے۔ اچھا، میرے بندے کی آہدے بیٹھے ہن؟ اللہ نوں تے پتہ ہے، لیکن پتہ ہوون دے باوجود رب پچھدا ہے، کی آہدے بیٹھے ہن؟ میرا دل ہے نقیب بھائی اور ثنا خان جتنے بیٹھے ہو، میرا دل ہے کہ میرا تہاڈا تے میرے تہاڈے ابے دا ناں لے کے یا اماں دا ناں لے کے فرشتے دسن بئی فلاں بن فلاں یا فلاں بنت فلاں، فلانے دا پتر یا فلانی دا پتر، ایہہ آہدا بیٹھا ہے۔ کی آہدا بیٹھا ہے؟ یا اللہ آہدا بیٹھا ہے۔ جگ رسدا ہے بھاویں رس جاوے، سرکار دا رسنا وارے نہیں۔ اک واری جیہدا دل ہے فرشتیاں دی زبانی ساڈی گل مالک تک پہنچ جائے، اک واری تے مہربانی فرماؤ، اک واری ضرور پڑھ دیو۔ جگ رسدا ہے بھاویں رس جاوے، سرکار دا رسنا۔ ہتھ چا کے کہہ دیو، ہتھ چا کے کہہ دیو، وارے نہیں۔ جگ رسدا ہے بھاویں۔ او زہرا دیاں بچیاں بن ساڈے کسے ہور توں چمدے بھارے نہیں۔ احسن بھائی، محبوب بھائی، قبلہ غور کرنا، اک شعر پیش کر رہیا۔ او کیہڑے زہرا پاک دے بچڑے، اللہ پاک تہانوں سلامت رکھے، سلامت رکھے۔ سننا۔ ہاں، زہرا دیاں بچیاں بن ساڈے کسے ہور توں چمدے بھارے نہیں۔ جگ رسدا ہے بھاویں رس جاوے۔ اک شعر عرض ہے، ضرور دینا چاہنا۔ بوہے منگ منگ اڈیاں ای گھس گئیاں۔ سبحان اللہ دے دیو، ذرا اچی آ جائے۔ بوہے منگ منگ اڈیاں ای گھس گئیاں، اکھ شرم توں چیندے ناسے۔ در جدن دا تکیا اے زہرا دا، ہتھوں چھٹ گئے تابش کاسے۔ تے ہن آپ ونڈن دے عادی ہیں، اللہ پاک چا پرتے پاسے، سرکار بنا کوئی اپنا نہیں، جھوٹے دیندن لوگ دلاسے۔ زہرا دیاں بچیاں بن ساڈے کسے ہور توں چمدے بھارے نہیں۔ جگ رسدا ہے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، کل ایمان، نعرۂ حیدری، حیدری۔ میں سنیا اے تابش جس دن دا سرکار شفاعت کرنی اے، ایہو منگنا رب توں یا مولا، ایہو منگنا رب توں یا مولا، سانوں عربی ڈھول وسارے نہیں۔ جگ رسدا اے بھاویں رس جاوے۔ شکریہ، بڑی مہربانی، مالک آباد فرمائے۔ سبحان اللہ ذرا اچی فرما دیو۔ اللہ پاک تہانوں اجر عطا فرمائے۔ تھوڑی کوشش کر لو تاکہ موسم تبدیل ہو جائے۔ سبحان اللہ، شکریہ۔ نیازی صاحب، اک کلام پیش کر رہے ہیں، نہایت توجہ۔